میں عرض کرنا اور شگو پرادے لو ایک ایسی حدیث پڑھا سنن کبریٰ للبیہقی اندر حدیث پاک موجود ہے جناب دوسری جلد 73 حدیث موجود ہے کہ پیغمبر نے ہمیشہ رفع یدین کیتے جے اس تو بھی لفظ ہمیشہ ثابت نہ ہوئے پھر میں تیری ہدایت دی دعا کر سکنا جی حدیث تو جناب منت پڑھن تو بعد سنان تو بعد تو سن لے تو پھر نہ مانے پھر قیامت والے دن تیرا گربان ہوئے گا میرا ہاتھ ہوئے گا پیغمبر دی حدیث سن لو حضرت امام محمد بن اسماعیل رحمہ اللہ او فرما دے نے کہ نماز دی اندر جدو نماز شروع کر دے رکوع جان دے سر اٹھان دے رفع دین فرما کر دے سن کسی نے پوچھا امام محمد بن اسماعیل اے نماز رفع دین کیوں کر دے فرمایا میں اپنے کولوں تو نہیں کردا میں نماز پڑھی سی اپنے استاد ابو نعمان محمد بن فضل دے پیچھے او جدو نماز شروع کر دے رکوع جان دے سر اٹھان دے رفع دین فرما کر دے سن میں اس واسطے کرنا اور جڑا تو سوال میرے کول کیتے اے میں سوال ابو نعمان استاد کول کیتا سی کہ تسی نماز رفع دین کیوں کر دے ہو فرمایا میں اپنے کولوں نہیں کردا میں نماز پڑھ رہی اپنے استاد حماد بن زید دے پیچھے او نماز شروع کر دے رکوع جان دے سر اٹھان دے رفع دین فرما کر دے سن میں اس واسطے کرنا یہ سوال تو میرے کول کیتے اس سوال میں حماد بن زید کول کیتا سی کہ تسی نماز رفع دین کیوں کر دے ہو او فرما کر دے سن میں کولوں تو نہیں کردا میں نماز پڑھی اپنے استاد ایوب سختیانی رحمہ اللہ دے پیچھے او نماز شروع کر دے رکوع جان دے سر اٹھان دے رفع دین فرما کر دے سن میں اس واسطے کرنا یہ سوال تو میرے کول کیتے اس سوال میں ایوب سختیانی کول کیتا سی کہ تسی کیوں کر دے ہو او فرما کر دے سن میں اپنے کولوں نہیں کردا اے مسئلہ سنت میں کولوں نہیں بنائی اے طریقہ رفع دین والا میں کولوں نہیں بنایا میں نماز پڑھی اپنے استاد عطا بن ابی رباح دے پیچھے او نماز شروع کر دے رکوع جان دے سر اٹھان دے رفع دین فرما کر دے سن میں اس واسطے کرنا جڑا سوال تو میرے کول کیتے اس سوال میں اپنے استاد کول کیتا سی عطا بن ابی رباح کولو کہ تسی کیوں کر دے ہو او فرما کر دے سن میں کولوں تو نہیں کردا میں نماز پڑھی عبداللہ بن زبیر رضی اللہ عنہ دے پیچھے جو پیغمبر دے صحابی نے او نماز شروع کر دے رکوع جان دے سر اٹھان دے رفع دین فرما کر دے سن میں اس واسطے کرنا یہ سوال تو میرے کول کیتے اس سوال میں عبداللہ بن زبیر کول کیتا سی کہ تو نماز رفع دین کیوں کر دے ہو او فرما کر میں کولوں نہیں کردا میں نماز پڑھی اپنے نانا ابو بکر صدیق دے پیچھے او نماز شروع کر دے رکوع جان دے سر اٹھان دے رفع دین فرما کر دے سن میں اس واسطے کرنا یہ سوال تو میرے کول کیتے اس سوال میں اپنے نانا صدیق کول کیتا سی کہ تو نماز رفع دین کیوں کر دے ہو او فرما کر دے سن میں کولوں تو نہیں کردا میں نماز پڑھی اپنے صلیت خلف رسول اللہ میں نماز پڑھی رسول اللہ دے پیچھے میرا نبی نماز شروع کر دے رکوع جان دے سر اٹھا دے رفع دین فرما کر دے سن میں اس واسطے کرنا امام بیہقی رحمہ اللہ اس حدیث نو بیان کر کے فرما دے سارے راوی سکا نے راویہ دی سقاط بیان کرن تو بعد امام بیہقی تڑپ گئے تڑپ جان تو بعد فرما دے او اہل کائنات او دنیا دے لوگو او کائنات والو اللہ دی زمین تو جو مخلوق رہندی ہے فرمایا جو اس حدیث نو سن لے اور پھر رفع دین نہ کرے او پیغمبر دی حدیث تا انکاری ہے اس نو حق نہیں ہے پیغمبر دی حدیث دی مخالفت کرے امام بیہقی فرما دے میں اس طرح محسوس ہوندے کہ رفع دین والی نماز جو ہے امام محمد بن اسماعیل نے سیکھی ہے ابو نعمان محمد بن فضل کولو انہوں نے رفع دین والی نماز لی ہے حماد بن زید کولو انہوں نے رفع دین والی نماز لی ہے ایوب سختیانی کولو انہوں نے رفع دین والی نماز لی ہے عطا بن ابی رباح کولو انہوں نے رفع دین والی نماز سیکھی ہے عبداللہ بن زبیر کولو انہوں نے رفع دین والی نماز سیکھی ہے ابو بکر صدیق کولو انہوں نے رفع دین والی نماز سیکھی ہے مصطفیٰ کولو اور مصطفیٰ نے رفع دین والی نماز لی ہے جبریل کولو اور جبریل لے کے آیا